شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور وکتاب مبین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ عقیدت نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک اتے درود پاک پڑھن دی سعادت حاصل کرو سارے مسلمان۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ آقا دی بلند بارگاہ وچ بلند آواز نال درود اور سلام پڑھن دی سعادت حاصل کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سید یا حبیب اللہ، وعلی آلک و اصحابک یا سید یا نبی اللہ۔ حیات خالی ہے جیڑا بندہ او کپڑے پا کے بھی ننگا لگ دے، ذلیل بندیاں دے کول بے کے شریف بندہ بے ڈنگا لگ دے۔ حیات خالی ہے جیڑا بندہ او کپڑے پا کے بھی ننگا لگ دے، ذلیل بندیاں دے کول بے کے شریف بندہ بے ڈنگا لگ دے۔ بوہے بوہے تو جا کے منگڑا ذلیل کم ہے فقیر کم ہے، نبی دا بوہا ہے ہکو ناصر جتھوں منگتا بھی چنگا لگدا ہے۔ آڈا نال فقیران دے لان والا مودے منہ ڈگدا کدے اٹھدا ہی نہیں، چھوٹا جنہ بھی چتر چلاک ہووے کدی آقا دی نظر وچ جچدا ہی نہیں۔ نامعقول بندے استاد بن بن فرق جان دے ہیرے تے کچدا ہی نہیں، کتے بھوکدے پھرن ہزار سجن آٹا فقیر دا کدی کٹدا ہی نہیں۔ حضرات گرامی، لے کے حمد و ثنا اللہ تعالیٰ دی جو ساری کائنات دا خالق اور مالک ہے، درود اور سلام حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر۔ آج دی یہ بابرکت محفل میلاد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک والد نال جو ساڑی اس مسجد دے قابل عزت قابل احترام قبلہ امام صاحب حضرت علامہ مولانا محمد یونس صاحب آپ دی سرپرستی دے اندر ساڑے اس گاؤں دے ساڑے اس چک دے غیور سنی مسلمانہ نے مل ملا کے سجائی۔ اللہ تعالیٰ دی ذات پاک ہر بندی دی نیت نو بخوب جان دن، اس محفل پاک نو دنیا واسطے قبر اور حشر واسطے ذریعہ نجات کا سبب بنائے۔ میرے کول قبل کسی بھی تعارف دے محتاج نہیں، خطیب ملت اسلامیہ، خطیب پاکستان، استاذ العلماء، فاضل اجل خطیب بے بدل حضرت علامہ مولانا بھائی شبیر حسین ساکی صاحب خوبصورت بیان فرمایا اور حکم ارشاد فرمایا، میری حاضری ہو گئی۔ حضور دے سارے غلام تشریف لے کے آئے، اللہ سب نو قدم قدم اتے برکتاں عطا فرمائے۔ گفتگو دا آغاز
قرآن پاک دی جڑے جملہ میں تلاوت کیتا ہے شروع کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ مدینے والا نبی دنیا دے اندر نور بن کے آیا۔ حضور سرکار سراپا نور نے نور دو قسم دا ہویا کرتا ہے، ایک نور حسی ہے، ایک نور مانوی ہے۔ نور حسی اس نور نو آکھیا جاندا ہے کہ جڑا ظاہری طور تے اکھاں نو نظر آئے، جس طرح چند دا نور ہے، جس طرح سورج دا نور ہے۔ اور نور مانوی اس نور نو آکھیا جاندا ہے کہ جڑا ظاہری طور تے اکھاں نو نظر نہ آئے اور جیدی نورانیت دا بھی انکار نہ کیتا جائے۔ جس طرح فرشتے نور نے، ایمان نور ہے، قرآن نور ہے۔ نور مانوی دی مثال کافی ہے کہ ایک بندہ اپنے کمرے وچ بیٹھ کے رات نو قرآن پاک دی تلاوت کر رہے ہوئے، اچانک لائٹ چلی جائے، کمرے دے اندر اندھیرا طاری ہو جائے۔ نور دا کم ہے کہ اندھیرے نو دور کردا ہے، روشنی دیندا ہے، لیکن قرآن دی نورانیت دا انکار نہیں کیتا جا سکدا۔ قرآن موجود ہے لیکن اندھیرا اسی طرح ہے۔ قرآن دی ہر آیت نور ہے، قرآن دا ہر جز نور ہے، قرآن دی زیر و زبر نور ہے، قرآن دا ہر رکوع، قرآن دا ہر پارا نور ہے۔ سراپا نور اندر ہے لیکن اندھیرا اسی طرح طاری ہے۔ چاہیے دسی کہ جتھے نور ہوئے اتھے اندھیرا دور ہو جاندہ ہے۔ تو ویکھیا جائے گا کہ کیڑا نور ہے۔ قرآن مانوی نور ہے جڑا ساڑی اکھاں نوں نظر نہیں آن والا۔ قرآن دی نورانیت دا بھی انکار نہیں کیتا جائے گا۔ تو اس بات اتے تمام امت دا اجماع ہے کہ مدینے والا نبی نور بن کے آیا۔ کوئی مسلک والا حضور دی نورانیت دا انکار نہیں کردا۔ اگر امت دے اندر اختلاف ہے وہ تقسیم نورانیت وچ اختلاف ہے۔ بعض آندے نے سرکار حسی نور بن کے آئے، بعض آندے نے مدینے والا مانوی نور بن کے آیا، لیکن اہل سنت دے عقیدے دے نزدیک زہرا دا پاک بابا حسی بھی نور بن کے آیا، مانوی بھی نور بن کے آیا۔ نور حسی دی ایک خاصیت ہے کہ وہ چہرے نو چمکاندا ہے، نور مانوی دی ایک خاصیت ہے وہ سیاہ دلاں نو چمکاندا ہے۔ مدینے والے نے جدی اتے ظاہری نگاہ کیتی انہاں دے چہرے نو چمکایا، جنہاں اتے باطنی نگاہ کیتی انہاں دے سیاہ دلاں نو روشن تے منور فرما دیتا۔ میں جناب دے سامنے حضور دا نور مانوی بیان کرنا چاہنا کہ سرکار نے سیاہ دلاں نو کس طرح روشن تے منور فرمایا۔ تاریخ دا مطالعہ کر کے ویکھو، تاریخ عرب دا یا افریقہ دا یا ہندوستان دا، باخوب اندازہ ہو جائے گا کہ مدینے والا نور ہدایت بن کے کس طرح آیا۔ میری سرکار دی آمد کو پہلے تاریخ دستی ہے کہ دنیا اتے جہالت عام سی، دنیا اتے نفرت عام سی، قتل و غارت دے بازار گرم سی، فحاشی، اوریانی، بغیرتی، بدماشی عروج اتے سی، بہن دا، دھی دا، ماں دا کوئی تقدس نہیں سی، کوئی عزت نہیں سی۔ تاریخ آندی ہے کہ عرب دے اندر جہالت اتنی عام سی کہ لوگ ننگے ہو کے کعبے دا طواف کر دے، انہاں دے اندر عورتاں بھی شامل، انہاں دے اندر مرد بھی شامل۔ جہالت اتنی عام سی کہ خدا وحدہ لا شریک نو سجدے کرن دے بجائے بتاں دے اگے سر جھکائے جاندے، خدا دی پوجا کرن دے بجائے اگ دی پوجا کیتی جاندی، خدا دی عبادت کرن دے بجائے لات، عزا، منات دی پوجا کیتی جاندی، انہاں دی عبادت کیتی جاندی۔ ظلم اور ستم دی داستان ایسی کہ غلام دا سایہ آقا ہوتے پہ جاندہ، غلام نو قتل کر دیتا جاندہ کہ تیری اتنی جرت کہ تیرا سایہ آقا ہوتے پہ گیا۔
بلکہ ظلم اتنا عروج نو پہنچیا سی کہ غلام اپنے مالک دی جتی نو توپ تے ویکھدا، ہمدردی دے طور تے جتی نو اٹھا کے چھاویں اتے رکھدا، بدلے دے اندر غلام اتے تشدد کیتا جاندا کہ تو میرے بغیر پوچھے تو میری جتی نو ہاتھ کیوں لگایا ہے؟ جتی دے قدر ایسی انسان تے انسانیت دی ویلیو کوئی نہیں سی۔ باپ اپنے ہتھاں دے نال اپنی دھی نو زمین دے حوالے کردا، ایک باپ نے 70 بچیاں نو بھی موت دے حوالے کیتا، اپنے ہتھاں نال درگور کیتا زمین دے حوالے کر کے۔ ہر طرف اندھیرا ہی اندھیرا، ہر طرف نفرت ہی نفرت، ہر طرف فحاشی، عورتاں بڑے لوکاں دے نال رات گزارن تے فخر محسوس کر دیاں، بلکہ شوہر اس ناپاک فعل دی خود اجازت دین دے تاکہ اولاد بہادر پیدا ہوئے۔ ہندوستان دے اندر شوہر فوت ہو جاندا، سماج عورت نو بھی موت دے گھاٹ اتار دیندا کہ تیرا دنیا وچ رہن دا ہن کوئی حق نہیں۔ افریقہ دے اندر حبشی اور نسل لوگاں نو پیراں وچ سنگل پا کے انہاں کولوں گٹر تے نالیاں صاف کرائی جاندیاں، آخر دے اندر پوپ دی موجودگی وچ او دے پیچھے شیر لگا دیتا جاندا، او شیر دا لقمہ بن جاندا، لوگ گھر وچ آ کے او دی موت دا مذاق اڑا کے اپنے گھر وچ بیان کر دے۔ یعنی انسانیت دی بھی تذلیل، ظلم اور ستم عروج ہوتے، نفرت عروج ہوتے، جہالت عروج ہوتے۔ زمین دا کوئی ایسا ٹکڑا نہیں سی کہ جتے نفرت نہ ہوئے، جہالت نہ ہوئے، ظلم اور ستم دا بازار گرم نہ ہوئے۔ ہون اس جہالت نو دور کرنے واسطے، اس نفرت نو دور کرنے واسطے، اس ظلم دی داستان نو مٹان واسطے کسے رہبر دی ضرورت سی، کسے مرشد دی ضرورت سی، کسے آقا دی ضرورت سی۔ تو کی ہویا جب لاکھوں مظلوموں کی آہیں، بیواؤں کی فریادیں، مظلوم و یتیم بچیوں کی چیخیں، غلاموں کی سسکیاں، جانوروں کی پکاریں اللہ کے عرش کے ساتھ ٹکرا گئی، اللہ کو اپنی مخلوق پہ رحم آیا، فضل اور رحمت کی صورت میں محمد عربی کو مبعوث فرمایا۔ ذرا محبت نال سبحان اللہ فرما لو۔ اتنا ٹائم ہی نہیں ہویا جتنا تسی محسوس کر کے بیٹھے ہو، تے سردی اتنی بھی نہیں شروع ہوئی جتنی تسی شروع فرما لئیے۔ تے انشاءاللہ ساکی صاحب نے سونا خطاب فرمایا، میرے قابل احترام نے، میرے استاد محترم دے قابل احترام نے، میرے واسطے ڈبل قابل احترام نے، میں نے دے جتیاں جوڑا، یہ ساڑھے استادوں نے درجہ رکھ دیں، لیکن حکم فرمایا کہ میرے چک دے اندر تو آ تے میرے چک والے لوگوں دی زیارت کر، بڑے بازوق لوگ ہیں تے مہمان دی بڑی قدر کر دیں، تیرے جیسا چھوٹا بندہ بھی آ جائے تے بڑے بازوق ہو کے سماعت کر دیں، لیکن تسی انہاں دی گل دی لاج رکھو تے محبت دا اظہار فرماؤ تے ہونے نال اکھاں دے وچ نیند چنگی نہیں، کیونکہ حضور دی محفل وچ بیٹھے ہاں تے اس نبی دے اسی امتی ہاں کہ جی دی امت وچ شامل ہون واسطے نبیاں دعاواں منگیاں کہ یا اللہ ساڑھے کلو کتاباں لے لا، ساڑھے کلو معجزات لے لا، مصطفیٰ دی امت وچ شامل فرما۔ اسی کنے خوش نصیباں دعا نہیں منگی، بن منگے اللہ نے محبوبی عطا فرمایا، محمد دی امت وچ شامل بھی فرما چھوڑے۔ ذرا بازوق ہو کے اونچی فرماؤ سبحان اللہ۔ اور ساڑھی نسبت بڑی آلہ ہے، ساڑھی نسبت بڑی عرفہ ہے، اللہ تعالیٰ نے ساڑھی نسبت نو بیان کیتا ہے، فرمایا کنتم خیر امتین، اے میرے حبیب دی امت تسی بہتر امت ہو۔ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دی امت نو بہتر نہیں آکھیا، ابراہیم علیہ السلام دی امت نو بہتر نہیں آکھیا، پر جدو ساڑھی واری آئی اللہ اندہ ہے حبیب دی امت بہتر امت ہے۔ آپ ساڑھے اندر بہتری والی گل کیڑی ہے، ساڑھے اندر خوبی کیڑی ہے کہ اللہ نے سانو بہتر آکھیا ہے، کیا اسی تجارت ٹھیک ٹھاک کر لینے ہیں تاں بہتر آکھیا ہے، کاروبار دے اندر ساڑھا حساب ٹھیک ہے تاں بہتر آکھیا ہے، یا نماز روزہ حج زکات اسی صحیح ادا کرنے ہیں تاں اللہ نے بہتر آکھیا ہے۔ حالانکہ نماز اسی نہیں پڑھ دے اللہ دا بہتر امت ہو، قرآن دی تلاوت اسی نہیں کر دے اللہ دا بہتر امت ہو، حج اسی نہیں کر دے اللہ دا بہتر امت ہو، زکات دے قریب اسی نہیں جاندے اللہ دا بہتر امت ہو، یتیمہ مسکینہ فقیرہ دی مدد اسی نہیں کر دے اللہ دا بہتر امت ہو، آنڈی گوانڈی پڑوسیاں دے حقوق اسی نہیں پورے کر دے اللہ دا بہتر امت ہو، شراب اسی پینے ہیں اللہ دا بہتر امت ہو، زنا اسی کرنے ہیں اللہ دا بہتر امت ہو، سود دے کاروبار اسی کرنے ہیں اللہ دا بہتر امت ہو، سود خوری ہر رشوت خوری ہر طرح دا برا معاملہ ساڑھے وچ ہے اللہ دا بہتر امت ہو، ساڑھے اندر بہتری علی تے گل کوئی نہیں، لیکن اللہ فرماندہ ہے تسی بہتر امت ہو۔ یا اللہ کردار وے کے آکھ رہے ہیں، اللہ دا کردار وے کے بہتر نہیں آکھ رہے ہیں، محمد دی نسبت وے کے بہتر آکھ رہے ہیں۔ ذرا سارے فرما لو سبحان اللہ،
ساڑی سونی نسبت ہے تے مدینے والے مصطفیٰ نال ساڑی نسبت ہو گئی ہے. اللہ آندہ ہے میں مصطفیٰ دی نسبت نو وے کے تو انہوں بہتر آکھ رہے ہیں تے رب کعبہ دی قسم ہے قیامت والے دن ساڑے اتنے گناہ نہیں ہونگے جتنے مدینے والے محمد دی رحمت ہوئے گی. حضور دی رحمت دے صدقے ساڑی کامیابی ہے. اور آج ساڑی شکلہ محفوظ ہیں اے بھی نسبت مصطفیٰ ہے اے بھی تعلق مصطفیٰ ہے. حالانکہ پڑھ کے دیکھ لو پہلی امتہ نے گناہ کیتے کسی دی شکل تبدیل ہو گئی کوئی باندر بن گیا کسی تے آسمانہ تو پتھرہ دا بار عذاب نازل ہویا کسی تے جمعہ دا عذاب نازل ہویا. لیکن اسی ڈھیر سارے گناہ کرنے ہیں نہ آسمانہ تو عذاب آندہ ہے نہ ساڑی شکل تبدیل ہوندی ہے. یا اللہ ساڑی شکل تبدیل نہیں ہوندی. اللہ فرماؤں ہے تواڈی شکل بھی تبدیل کرن تے قادر ہاں پر کردہ اس واسطے نہیں جدو تسی گناہ کر دیو مینوں جلال ضرور آندہ ہے کہ میں تواڈی تے عذاب نازل کر دیا پھر رک جانا. یا اللہ کیوں؟ اللہ آندہ ہے سامنے محمد دا روزہ نظر آ جاندہ ہے. سر بھی علاؤ تے سبحان اللہ بھی فرماؤ. چلو دونوں چیزیں ٹھیک ہے نا سر بھی ٹھیک ہے ماشاءاللہ تے سبحان اللہ بھی ٹھیک ہے. حالانکہ میرے استاد اس حاکوے چ نہیں وہ فرمایا کر دین کہ کلو دا سر لانا ہے شتانکی دی زبان نہیں بولدا. میں یہ گل نہیں کردا کیونکہ وہ گل انہوں نے پھب دیو وڈے بندے نے تے میں رعایت دینا میں نا سر بھی علاؤ تے نال سبحان اللہ بھی فرماؤ. کیونکہ تجربہ ساڑھے کولے جدو اسی حفظ کردے سانا او تو زبان بھی چل دی نال سر بھی ہلدا پورا جسم ہلدا سی جدو حفظ کردے سی اللہ اکبر قرآن پاک دی تلاوت کر دے نال زبان ہلان دے تے اسی فرانے بھی ٹھیک ہے کم سر بھی ہلانا چاہی دا ہے تے سبحان اللہ بھی آکھنی چاہی دیئے تے حضور دے غلام بن کے ذرا اونچی فرماؤ سبحان اللہ. عزیزان گرامی میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک زلفان نال پیار کرنے والوں مسلمان بھائیوں سماعت کرنا توجہ دنال میں عرضے کرنا چاہ رہے ہیں ساڑی نسبت مدینے والے مصطفیٰ دنالے جیدہ تعلق آمنہ دلال دنال ہو گیا او دنیا دے اندر بھی کامیاب قبر و حشر دے اندر بھی کامیاب کیونکہ اسی مدینے والے مصطفیٰ دے امتیاں نوکروں اسے واسطے بوٹا گجاتی آندہ ہے اسی سنے ہیں پیا دے دے سے اندر بھئی اسی سنے ہیں پیا دے دے سے اندر اونیاں ڈاڑیاں مشکلاں پاریاں نہیں بھئی اسی سنے ہیں پیا دے دے سے اندر اونیاں ڈاڑیاں مشکلاں پاریاں نہیں ایک کوٹھڑی ملے گی رین بدلے او جدی بوا تے نہ کوئی باریاں نہیں جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نہیں جڑے ترس دے سن دید نو دنی راتی اج انہاں بھی باریاں ماریاں نہیں جدو باغ وچ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نہیں پر محمد بوٹیا جھوٹا ہی جگ سارا وہ سچیاں پاک محمد والیاں یاریاں نے ذرا بازوق ہو کے فرما لو سبحان اللہ. عزیزان گرامی مسلمانوں سننا ذرا توجہ دنال ساڑی نسبت مدینے والے مصطفیٰ دنال قبر دے اندر بھی سرکار دی نسبت فائدہ دے گی میدان حشر دے اندر بھی سرکار دی نسبت فائدہ دے گی. میں گل بیان کر کے پھر اپنے موضوع دی طرف آنا جدو قیامت دا دن ہوئے گا سورج سوا نیزے تو ہوئے گا زمین تانبے کی طرح تبدیل ہوئے گی آدم علیہ السلام تو چوکے عیسیٰ علیہ السلام تک سارے نبی اللہ دی بارگاہ دے جمع ہونگے یا ربی نفسی دی صدامہ بلند ہونگی لیکن میرے آقا علیہ السلام ادو بھی اللہ دی بارگاہ دے شفاعت کر رہے ہونگے. میرے آقا عرض کرنگے میرے رب العالمین میرے آقا الحاکمین اے میری امت گناہ گارے سیاہ کارے بد کردارے یا اللہ جڑے انہاں وچوں چنگے نہیں اپنی رحمت دے نال معاف کر جڑے گناہ گار نے میرا امتی سمجھ کے مہربانیاں فرماؤ. آواز تو ہی جائے گی میرے حبیب تیری امت نے میرے نال چنگی نہیں کیتی میں نماز دا حکم دیتا انہاں نے سستی کیتی میں قرآن پاک دی تلاوت دا حکم دیتا انہاں نے سستی کیتی میں حج دا حکم دیتا انہاں نے سستی کیتی انہاں نے وعدے کاٹے کیتے تیری امت نے چنگی نہیں کیتی. ادو میرے آقا اللہ دی بارگاہ وچ عرض کرنگے میرے رب العالمین پیار دا جواب پیار نال ہونا
ہونا چاہیے، محبت دا جواب محبت نال ہونا چاہیے۔ یا اللہ طیف دے اندر میں دین دی تبلیغ واسطے گیا، تیرے بندیاں نے مینوں پتھر مارے، میں بد دعا نہ کیتی، کی ہویا جے بھول گئے بندے تے میرے رب دینے نہ۔ یا اللہ میں سارے دردا کوڑا کرکٹ جمع کر کے میرے رستے دے سردی سی، میں بد دعا نہ کیتی، کی ہویا جے بھول گئے بندے تے میرے رب دینے نہ۔ یا اللہ ابو جہل حالت نماز وچ میرے جسم تے اٹھاں دی اوجا سردا، میں بد دعا نہ کیتی، کی ہویا جے بھول گئے بندے تے میرے رب دینے نہ۔ یا اللہ بندیاں نے ٹوئے کھٹے، بندیاں نے سیر آکھیا، مجنوں آکھیا، میں بد دعا نہ کیتی، کی ہویا جے بھول گئے بندے تے میرے رب دینے نہ۔ یا اللہ جو میدان معاشر میری گناہ گار امت اوتھے تیرے بندیاں اتے میں مہربانیاں کردا رہیا تیرا بندہ سمجھ کے۔ یا اللہ اج حشر میری گناہ گار امت ایتھے تو بھی میری امت اتے مہربانیاں کر دے، محمد دا گناہ گار امتی سمجھ کے۔ سجاد بلند کر کے آکھو سبحان اللہ، ادھر سارے آکھو سبحان اللہ۔ عزیزان گرامی مسلمان بھائیو سماعت کرنا توجہ جناب، میں عرض کرنا چاہ رہا ہوں ساڈی نسبت مدینے والے مصطفیٰ دے نال اے سرکار دی نسبت دنیا دے اندر بھی فائدہ، قبر دے اندر بھی فائدہ، میدان حشر دے اندر بھی فائدہ۔ آؤ گناہگارو چلو سر کے بل چلیں، آؤ گناہگارو چلو سر کے بل چلیں، رحمت کا در کھلا ہے محمد کے شہر میں۔ آؤ گناہگارو چلو سر کے بل چلیں، رحمت کا در کھلا ہے محمد کے شہر میں۔ بھیک مانگے نہ مانگے یہ مرضی فقیر کی، بن مانگے مل رہا ہے محمد کے شہر میں۔ سبھی تو جھکے ہوئے ہیں کعبے کے سامنے، پر کعبہ جھکا ہوا ہے محمد کے شہر میں۔ ذرا فرمائی سبحان اللہ یار، سمجھ آ رہی جناب؟ ٹھیک ہے میں اگلے دن کچے خوہ دے قریب تقریر واسطے گیا تے میری تقریر دے کے ایک پٹھان بیٹھا سی، او اونچی اونچی سبحان اللہ کہہ رہے ہیں تے میں نو پتہ چل گیا بھی خان نو میری گل دی سمجھ نہیں آ رہی۔ میں تقریر رو کے آکھا بابا جی آپ کو میری بات کی سمجھ آ رہی ہے؟ آدھا بیٹا بولو بولو بہت مزہ آ رہا ہے، بہت مزہ آ رہا ہے۔ پھر میں تقریر کرا تے پھر آکے سبحان اللہ، میں کہا بابا جی آپ کو میری بات کی سمجھ آ رہی ہے؟ آدھا بیٹا بولو بہت مزہ آ رہا ہے۔ تقریر ختم ہو گئی تے میں خان صاحب دے قریب پہنچیا، میں کہا خان صاحب اللہ رسول دا ذکر سنے ہیں، اللہ تینوں حضور دی زیارت نصیب کرے، جھوٹ نہ بولی، تینوں میری گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ خانہ دا پتر ناراض نہ ہوئی تے مینوں ککھ دی سمجھ نہیں آئی۔ کیویں تانوں نہیں آ رہی؟ اچھا جی میں کہا خان صاحب جدوں تینوں ککھ دی سمجھ نہیں آئی تے سبحان اللہ انج کہہ رہے اسی بھی سارے مجمع تو چوکھی تینوں سمجھ آ رہی ہوے؟ آندا پتر سبحان اللہ کہنا میری مجبوری سی تے خان نے جڑی گل کیتی ہے تسی بھی اپنے کمپیوٹر وچ محفوظ کرو تے اج تو بعد ہر محفل وچ بولیا کرو۔ خان دا پتر مینوں سمجھ ککھ دی نہیں سی آ رہی، پر جب تو محمد کا نام لیتا تھا تو دل خوش ہو جایا کرتا تھا۔ کسے گل دی سمجھ آوے تے باویں نہ آوے سونے نبی دے نام تے ذرا کھڑکے نال سبحان اللہ فرما لو۔ او مرید کیسا مرید ہے جڑا پیر دا نام سن کے نہ بولے، او بیٹا کیسا بیٹا جڑا باپ دا نام سن کے نہ بولے، او شاگرد کیسا شاگرد ہے بھائی جڑا استاد دا نام سن کے نہ بولے۔ نہ مرید ہو چنگا جڑا پیر دا نام سن کے خوش ہو جائے، بیٹا ہو چنگا جڑا باپ دا نام سن کے خوش ہو جائے، شاگرد ہو چنگا جڑا استاد دا نام سن کے خوش ہو جائے، اوے امتی بھی ہو چنگا جڑا مدینے والے محمد دا نام سن کے خوش ہو جائے۔ ذرا خوش ہوتے ایمان دی طاقت نال فرماؤ سبحان اللہ۔ عزیزان گرامی میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک زلفاں نال پیار کرنے والوں مسلمان بھائیو سماعت کرنا توجہ جنال میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے آقا دی آمد کو پہلے ہر طرف اندھیرا ہی اندھیرا، ہر طرف نفرت ہی نفرت، ہر طرف جہالت ہی جہالت، کدھرے بادشاہاں نوں سجدے کیتے جاندے، کدھرے اگ دی پوجا کیتی جاندی، کدھرے لات عزا منات نوں
چکیا جاندہ، کدھر بچیاں نو زندہ درگور کیتا جاندہ، کدھر ماما دی بےزتی، کدھر بہناں دے تقدس نو پمال کیتا جاندہ، ہر طرف نفرت ہی نفرت جدو پھیل گئی، مسلمانوں ادو اللہ نو مخلوق تے رحم آیا، فضل اور رحمت دی صورت وچ مدینے والے مصطفیٰ نو مبعوث فرمایا۔ میرے آقا دنیا اتے اللہ دا فضل بن کے آ گئے، میرے آقا دنیا اتے اللہ دی رحمت بن کے آ گئے، میرے آقا دنیا اتے اللہ دا احسان تے انعام بن کے آ گئے۔ مسلمانوں جدو میرے آقا دنیا اتے آئے پھر ہویا کہ حضور دی آمد دی برکت نال پھر دنیا دا نقشہ کیسے تبدیل ہویا؟ قرآن اعلان کردہ یاد کرو جدو میں نعمت تواڈے تے بھیجی یعنی میرے حبیب تو قبل تسی کیا سو یا اللہ کیا اللہ اندہ تسی ایک دوسرے دے جان دے دشمن سو، مال دے دشمن سو، عزت دے دشمن سو۔ جدو میرا حبیب تواڈے وچ آیا تواڈی دشمنیاں محبت دے اندر تبدیل ہو گئی، جڑے دشمن سی آپس دے اندر بھائی بن گئے۔ اللہ فرماوندا ہے وَكُنْتُمْ عَلَىٰ شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تسی جہنم دے کنارے تے پہنچے ہوئے سو، فَأَنْقَذَكُم مِّنْهَا، میرے محمد نے تانوں دونوں ہتھاں نال اٹھا کے جنت دے باغات وچ پہنچا چھوڑیا، جنت دے باغات وچ پہنچا چھوڑیا۔ میرے آقا امام الانبیاء دی آمد دی برکت نال نفرت محبت دے اندر تبدیل ہو گئی، جہالت علم دے اندر تبدیل ہو گیا، ظلم اور ستم دی جڑی اگ بڑکی سی وہ کھل کے محمد دے پانی دے نال بجھ گئی، دشمنی بھائی چارے دے اندر قائم ہو گئی، مسلمانوں رازناں نو رہبر بنا دیتا، شرابیاں نو سیابی بنا دیتا، غلاظہ دے پہاڑاں نو مجسمہ طہارت بنا دیتا، لات عزا منات دی پوجا کرنے والا نو ایک وحدہ لا شریف دا ذاکر اور عبادت گزار بنا دیتا، انسانی لباس وچ درندیاں نو اسے لباس وچ فرشتیاں تو اعلیٰ تے افضل بنا دیتا، چوراں نو ولی بنا دیتا، اندھیریاں دے ٹکرا مارنے والا نو مینار نور بنا دیتا، جنہاں دے گھراں دے اندر 100 بت پے سن انہاں دے گھراں نو توحید دا مرکز بنا دیتا، کعبہ جو 360 بتاں دی وجہ تو بت خانہ بنیا سی، کعبے نو بتاں دی پلیتی تو پاک کر کے صحیح معنی خانہ خدا بنا دیتا، ایسا بے مثل و بے مثال، ایسا لازوال تے با کمال بنایا، اپنے تو اپنے غیرانوں بھی انقلاب محمدی تے رشک آ گیا، ہندو بھی پکار اٹھے کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، بھی کس نے ذروں کو اٹھایا صحرا کر دیا، کس نے قطروں کو ملا کر دریا کر دیا، کوئی کس کی حکمت نے کیا یتیموں کو در یتیم اور غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا۔ ذرا سارے آنکھوں نے سبحان اللہ۔ میرے استاد گرامی ایک دعا سونی جی فرمایا کر دیں انسانیت واسطے ہمدردی واسطے تے وہ مینوں فرما دے کہ تو بھی وہ دعا منگیا کر کیونکہ فائدہ ہوئے گا حضور دی امت دا۔ وہ دعا ہے فرما دے کہ یا اللہ محفل وچ آ کے جڑا اونچی زبان اللہ کے زندگی وچ انہوں شوگر نہ ہوئے۔ تو جی دعا ٹھیک نہیں، فائدے مند دعا ہے بابا، جنوے موزی مرض لگ گئی ہو پوری رات سوندہ نہیں۔ تو کیسی سونی دعا دا انتخاب فرمایا میرے گرامی نے، میرے کعبہ نے، میرے قبلہ نے۔ میں جنہ دا ملازم ہاں، جنہ دی دعا وچ تے میں نے اپنے سکے ماں باپ دی دعا وچ ایک رہ دے دانے دے برابر فرق کدی نظر نہیں آیا۔ یہ اوریجنل بات ہے قبلہ میرے محترم قبلہ ساکی صاحب اس بات نو جان دیں، میں جوتیاں جوڑا ہونا دا انہوں نے میں اپنی غلامی وچ قبول فرمایا ہویا الحمدللہ۔ وہ فرما دینے کہ یا اللہ جڑا اونچی زبان اللہ کے شوگر نہ ہوئے۔ اگلا لفظ جڑا اشارت فرما دینے کہ جنوے موزی مرض لگی ہے شوگر او اللہ دا ولی بھی ہے۔ توجہ ہے چاہ دے ہوٹل ہوتے جان گے ادھا کلو برفی کھا لینی، جدو چاہ دی واری آنی ہے میری چاہ وے چینی نہ پائی میں نے شوگر رہی دی۔ اے پریز اللہ دا ولی کر سکتا ہے اور کوئی نہیں کر سکتا۔ تے اللہ تعالیٰ تو انہوں محفوظ فرمائے تے سبحان اللہ اونچی فرما۔
عزیزان گرامی، میرے آقا نے ایسا انقلاب برپا کیتا، ابو قحافہ دا بیٹا صدیق اکبر بن گیا، خطاب دا بیٹا فاروق اعظم بن گیا، عفان دا بیٹا ذی النورین بن گیا، ابو طالب دا بیٹا اسد اللہ بن گیا، ولید دا بیٹا سیف اللہ بن گیا۔ بیٹیاں دی کوئی عزت نہیں، بہناں دی کوئی عزت نہیں، ماں دے تقدس کوئی نہیں، لیکن مدینے والے مصطفیٰ نے بیٹیاں نو بھی زندگیاں، بہناں نو بھی شاناں، ماواں نو بھی مقام عطا فرمائے۔ علماء تے تھکدا کوئی نہیں سی، غلاماں دی عزت کوئی نہیں سی۔ میرے آقا نے حضرت بلال جیسے غلام نو کعبے دی چھت اُتے چاڑھ کے سردار تے غلام دے امتیاز نو ختم کر دیتا۔ اور مسلمانوں میں پیش کرنا چاہنا، میرے آقا نے سیاہ دلاں نو کس طرح روشن تے منور فرمایا۔ میرے آقا اس دنیا دے اندر نور ہدایت بن کے آئے۔ مسلمانوں سننا ذرا توجہ دے نال، میرے آقا دے غلاماں دی سرکار دی ظاہری زندگی پاک وچ کافراں دے نال جنگ ہوئی۔ اس جنگ دے اندر اللہ نے حضور دے غلاماں نو فتح عطا کیتی۔ 40 کافر مسلماناں دے ہتھی چڑھ گئے۔ جدوں مسلماناں دے ہتھی چڑھے تے حضور دے غلاماں نے انہاں نو گرفتار کیتا، مدینے لے کے آئے حضور دی بارگاہ وچ۔ آقا دوران جنگ کافر گرفتار ہوئے نے، حکم ارشاد فرماؤ انہاں نال کی کرنا ہے۔ میرے آقا امام الانبیاء دا اخلاق ویکھنا، سرکار دی رحمت ویکھنا۔ میرے آقا نے یہ نہیں فرمایا انہاں نو چوکاں دے اندر پٹھا لٹکا دیتا جائے، یہ نہیں فرمایا کہ انہاں دی توڑاں نو الگ کر دیتا جائے، یہ نہیں فرمایا کہ انہاں دے جسموں تے تشدد کیتا جائے، بلکہ رحمت للعالمین نے فرمایا اے میرے غلامو انہاں نو مسجد نبوی شریف دے تھمباں نال بندھو۔ آقا مسجد نبوی شریف دے تھمباں نال بنن وچ کی حکمت ہے؟ فرمایا جدوں تسی انہاں نو مسجد نبوی دے تھمباں نال بنو گے، پھر تسی مسجد وچ آ کے نماز پڑھو گے، قرآن دی تلاوت کرو گے، اللہ دی عبادت کرو گے، اے تانوں نماز پڑھدیاں نو ویکھن گے، انہاں دے دل وچ دین دی محبت پیدا ہوئے گی، میرے رب دی وحدانیت تے ایمان لے آن گے، میں محمد معافی دا اعلان فرما دیاں گا۔ عزیزان گرامی مسلمانوں، گل سننے والی بڑی عظیم بات پیش کر رہی ہیں، سنے گا تیرا ایمان تازہ ہوئے گا۔ جدو سرکار دا حکم مل گیا، کافراں نو مسجد نبوی شریف دے تھمباں نال بند دتا گیا۔ ادھر اس قبیلے نو پتہ چلیا کہ ساڈے بندے گرفتار نے۔ ایک قبیلے دے جڑے سردار سی وڈیرے، اے شام نو اکٹھ کیتا، ایک بیٹھک دے اندر جمع ہو گئے، کہن لگے بھی ساڈے بندے گرفتار نے۔ کسی نے آکھیا جی میرا ماما گرفتار ہے، کسی نے آکھیا میرا چاچا گرفتار ہے، کسی نے آکھیا میرا سکا باپ گرفتار ہے، کسی نے آکھیا میرا بیٹا گرفتار ہے۔ مسلمانوں میٹنگ دے اندر کہن لگے گرفتار ہو گئے، اگلی سوچو انہاں نو آزادی کس طرح دلانی ہے، آزاد کس طرح کرانا ہے۔ مسلمانوں اس بات دا فیصلہ ہویا پہلے جدو بھی سارے بندے گرفتار ہوئے اسی فدیہ دینے ہاں، معاوضہ دینے ہاں، پھر جا کے بندیاں نو آزادی ملدی ہے، لہذا ہن بھی کوئی معاوضے دا اہتمام کیتا جائے، فدیے دا اہتمام کیتا جائے۔ مسلمانوں سرداراں نے اس بات دا فیصلہ کیتا بھئی جہے گرفتار ہوئے نے وہ بندہ فدیہ شامل کرے، اس لنگر دے اندر حصہ شامل کرے۔ مسلمانوں انہوں نے جمع کرنے پیسے شروع کر دیتے، یہ پیسے جمع کردے کردے جدو اس گلی وچ ہے جس گلی وچ حضرت علیمہ سعدیہ دی بیٹی حضرت شیمہ پاک دا گھر سی، مسلمانوں انہوں نے آ کے دروازہ کھڑکایا، بی بی شیمہ نے دروازہ کھولیا، سامنے ویکھیا قبیلے دے سردار کھلوتے ہوئے، رشتہ دار کھلوتے ہوئے۔ بی بی پاک نے فرمایا خیر آج میرے دروازے ہوتے، کہنے لگے بی بی تینوں پتہ کوئی نہیں اپنے بندے گرفتار نے؟ تے پھر فرمایا انہاں گرفتاراں دے اندر تیرا شوہر بھی شامل ہے، تیرا گھر والا بھی شامل ہے۔ بی بی پاک نے فرمایا پھر کہنے لگے فدیہ جمع کر، فدیہ جمع کرا، جو حصہ بندا ہے وہ شامل کرا تاکہ اسی اپنی گرفتار شدہ نو آزاد کرا کے لے آئیے۔ بی بی شیمہ پاک نے فرمایا گرفتار کنے کیتا ہے؟ گرفتار کرن والے دا نا کیے، ہن پتہ نہیں حضور دا نا سن کے کون بولے؟ قبیلے دے سردار کہن لگے بی بی گرفتار کرن والے نو محمد بن عبداللہ کیا جاندا ہے۔ توجہ ہے سرکار، سبحان اللہ۔
گرفتار کرن والے نو زہرا دا پاک بابا کھے جاندہ بی بی شیمہ پاک نے فرمایا پھر تے پریشانی کوئی نہیں، جنہیں پیسے دے دیتے نو پیسے اپنے واپس لے لے، جڑا دین دا ارادہ رکھ دے انہوں دین دی ضرورت کوئی نہیں۔ بی بی تیرا دماغ خراب تے نہیں ہو گیا؟ اسی پہلے بڑے پریشان ہیں، مشکل دے نالے جمع کر رہے ہیں تو حکم کر رہی ہیں کہ جمع کرنے دی کوئی ضرورت کوئی نہیں۔ بی بی پاک نے فرمایا تواڈی ٹینشن نہیں، یہ میری ٹینشن نہیں، شیمہ جانے تے زہرا دا پاک بابا محمد جانے، کیونکہ سلسلہ جاری اور ساری یہ گلے ہوتے اثر ہے تو پھر میں حکم بھی اس طرح ہے کہ زیادہ جناب والا ترنم کیتا جائے، کیونکہ میرے استاد گرامی قبلہ و کعبہ فرماتے ہیں کہ میں ان ترنم کٹ کر دیتا ہے، اے میں تینوں گفٹ کر دیتا ہے، تو زیادہ ترنم لایا کر، تے میں چاہنا بھئی ترنم بھی ہو جائے تے گل دی سمجھ بھی آندی رہے، سبحان اللہ بھی اونچی آندی رہے۔ عزیزان من، بی بی شیمہ پاک نے فرمایا پیسے جمع کرون دی کوئی ضرورت نہیں، ان تواڈی ٹینشن نہیں، یہ میری ہے، آؤ میرے نال چلو۔ اگے اگے بی بی شیمہ پاک، پیچھے کا قبیلے دے سردار، اے بی بی دوڑ دی مدینے پہنچی، مسجد نبوی دے دروازے ہوتے پہنچی، قریب ہی سے کہ مسجد دا دروازہ کراس کر کے اندر داخل ہو جائے، لیکن صحابی رسول نے اگے تلوار کر دیتی، خبردار او دیاتی عورت جاننی ہے ایک ایدی بارگاہ، اے نجاشی دا دربار نہیں، کیسر و کسرا دا دربار نہیں، اے او سستی دی بارگاہ کہ جتھے جبریل جیسا فرشتہ آئے پہلے اجازت لیں گے پھر محمد دی بارگاہ وچ حاضر ہوندا ہے۔ اے آلہ بارگاہ، عرفہ بارگاہ، ایتھے اسرائیل بغیر اجازت تو نہیں آندا، عرش عظیم دے سائے تلے اگر کوئی آلہ تے عرفہ بارگاہ، وہ صرف اور صرف مدینے والے مصطفیٰ دی بارگاہ، میرے آقا دی اتنی اونچی بارگاہ کہ جنید و بایزید جیسے بزرگ جدو جاندے اپنیاں ساواں روک لیندے کہ کدھرے سا اونچی ہو گئی اس بارگاہ دی بے ادبی نہ ہو جائے۔ ایک ایسی بارگاہ ہے، مرید اپنی پیر دی بارگاہ دا ادب دسدا ہے، بیٹا اپنے باپ دی بارگاہ دا ادب دسدا ہے، شاگرد اپنے استاد دی بارگاہ دا ادب دسدا ہے، لیکن مدینے والے محمد دی بارگاہ وہ بارگاہ ہے کہ جیدہ احترام عرشاں والا خدا بیان فرماوندا ہے۔ انج میرے حبیب دی بارگاہ بھی جانا ہے، اونچی بھی نہیں بولنا، آواز بھی نہیں دینی۔ مسلمانوں، صحابی رسول نے تلوار اگے کر کے روکیا، فرمایا خبردار اس انداز وچ اس طریقے نال تو میرے آقا دی بارگاہ وچ حاضر نہیں ہو سکتی، تعلق ہوے پھر نخرا پہ آ جاندا ہے۔ بی بی شیمہ پاک نو جدو روکیا تے بی بی نے تلوار نو پکڑیا تے تلوار نو مروڑ کے فرمایا اپنی تلوار پیچھے کر اور تو بھی پیچھے ہٹ، میں جاننی ہوں بارگاہ والا کون ہے، او بارگاہ والا مینوں جاندا ہے میں کون۔ سامنے بہ کے گفتگو چنگی کوئی نہیں، تسی میرے سامنے بیٹھے ہوئے کم ٹھیک کوئی نہیں، مہربانی فرماؤ مسلمانوں۔ فرمایا پیچھے ہٹ تے بی بی شیمہ پاک مسجد کے اندر داخل ہو گئی۔ میرے آقا مصلی ہوتے تشریف فرمانے، میرے آقا دی بارگاہ وچ پہنچی، سلام پیش کیتا، میرے آقا نے جواب دیتا، اے بی بی کہن لگی یا نبی اللہ تسی مینوں پہچانیا ہے میں کون ہاں؟ میرے آقا فرماندے تسی اپنا تعارف آپ ہی کرا دیو۔ اے بی بی کہن لگی یا نبی اللہ میں تھوڑی بہن ہاں۔ جدو بہن دا نام آیا میرے آقا نے اپنی نگاہاں زمین والے پاسے کر کے فرمایا بی بی میری تے ظاہری طور تے بہن کوئی نہیں، اللہ نے دنیا دے اندر مینوں بہن نہیں عطا کیتی، یہ مسئلہ سمجھن والا ہے۔ میرے آقا دی ظاہری طور تے سکی بہن بھی کوئی نہیں، اللہ نے میرے آقا نو ظاہری طور تے سکا بھائی بھی نہیں عطا کیتا، کیونکہ حضور دی آمد کو 6 مہینے پہلے حضور دے والد محترم دا انتقال ہو گیا، تو علماء نے بڑی حکمت بیان کیتی ہے، نبی پاک علیہ السلام نو اللہ نے سکا بھائی کیوں نہیں دیتا؟ اس بات سے نہیں عطا کیتا، اگر میرے آقا دا سکا بھائی ہوندا
وہ کسی بھی مقام اتے کسی بھی موقع اتے حضور دے نال برابری دا دعویٰ کر سکتا سی وہ آکھ سکتا سی ٹھیک ہے تو اللہ دا نبی ہے میں اللہ دا نبی نہیں تو اللہ دا رسول ہے میں اللہ دا رسول نہیں پر تیرے باپ دا نام بھی حضرت عبداللہ ہے میرے باپ دا نام بھی حضرت عبداللہ ہے باپ بچو آپاں دوویں ایک ہو جائیں باپ بچو آپاں دوویں برابر ہاں اللہ دا مینوں یہ گل وارے ہی نہیں کھاندی کہ کوئی خونی رشتے دے اندر بھی محمد دی برابری دا دعویٰ کرے جدو خونی رشتے دے اندر حضور دے برابر کوئی نہیں تے روحانی رشتے دے اندر بھی حضور دے برابر کوئی نہیں مسلمانوں اے بی بی آندی آقا میں تھوڑی بہن میرے آقا فرماؤندے میری تے ظاہری طور تے بہن کوئی نہیں اے بی بی دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے عرض کیتی آقا میرے ماں باپ قربان ہو جان مدینے والے بچپن دے اندر جس حلیمہ سعدیہ دا دودھ پیندے رہے ہو اس حلیمہ سعدیہ دی میں بیٹی ہوں آقا میں تھوڑی رضائی پہنا دودھ دی پہنا بچپن دے اندر میں تانوں لوریاں دیندی رہیاں اپنی ہتھاں دے نال کھلاندی رہیاں اپنی ہتھاں دے نال پلاندی رہیاں آقا او ویلا یاد کرو ٹائم یاد کرو کہ جدو تہاڈی 2 سالاں دی عمر مبارک سی میں تانوں اپنی کندھیاں تے اٹھا کے شام دے ٹائم کھلی فضا دے اندر لے کے آندی میری نال دی سہیلیاں بھی اپنی اپنی ویراں نوں اس کھلی فضا وچ لے کے آندی تے جدو اسی ساریاں سہیلیاں اس میدان وچ کٹھیاں ہوندیاں تے ہر سہیلی اپنے ویر دی تعریف کردی کوئی آندی نہیں میرے ویر دی پشانی کینی سونی کوئی آندی میرے ویر دیاں زلفاں کینیاں سونیاں کوئی آندی میرے ویر دے رخسار کینے سونے کوئی آندی میرے ویر دا چہرہ کینا سونا کوئی آندی میرے ویر دے نین کینے سونے تے آقا ادو میں تانوں انہاں دے سامنے کر کے آندی نہیں سہیلیو اپنے اپنے ویراں دی تعریف کردیاں رہ گئیاں یا ایک نگاہ میرے ویر محمد تے پا دیو تے ساریاں سہیلیاں بیک زبان کے آندیاں نشیمہ تیرے ویر محمد دا تے مقابلہ ہی کوئی نہیں ذرا اونچی اونچی فرمائی سبحان اللہ نشیمہ تیرے ویر محمد دا مقابلہ کوئی نہیں تیرے ویر محمد دی برابری کوئی نہیں تیرے ویر محمد دی تے مثل ہی کوئی نہیں یہ حقیقت بات ہے اللہ نے میرے آقا دا ثانی بنایا ہی کوئی نہیں اللہ نے میرے آقا دا مقابلہ بنایا ہی کوئی نہیں ایسی عظمت والا نبی کی تو آئے گا ایسی مقام والا رسول کی تو آئے گا کہ جیدہ نبیاں وچ بھی ثانی نہ ہوئے جیدی نبیاں وچ بھی مثل نہ ہوئے جیدہ نبیاں وچ بھی جواب نہ ہوئے اسے واسطے میں اللہ میرے آقا بے مثل و بے مثال نہیں کیونکہ لاٹھیاں وچوں موسیٰ علیہ السلام دے آساد ثانی کوئی نہیں انگوٹھیاں وچوں سلیمان علیہ السلام دی انگوٹھی دا ثانی کوئی نہیں اونٹنیاں وچوں صالح علیہ السلام دی اونٹنی دا ثانی کوئی نہیں وادیاں وچوں وادی بیت المقدس دا ثانی کوئی نہیں کنویاں وچوں آب زمزم دے کنواں دا ثانی کوئی نہیں پتھراں وچوں حجر اسود دا ثانی کوئی نہیں شہراں وچوں مکہ المکرمہ دا ثانی کوئی نہیں بستیاں وچوں مدینہ المنورہ دا ثانی کوئی نہیں فارس وچوں سلیمان فارسی دا ثانی کوئی نہیں روم وچوں حضرت سہیب دا ثانی کوئی نہیں حبشہ وچوں بلال حبشی دا ثانی کوئی نہیں راتاں وچوں لیلۃ القدر دا ثانی کوئی نہیں دیناں وچوں جمعۃ المبارک دا ثانی کوئی نہیں کتاباں وچوں قرآن دا ثانی کوئی نہیں مہینیاں وچوں رمضان دا ثانی کوئی نہیں اور نبیاں وچوں آمنہ دے لال دا ثانی کوئی نہیں پورا پورا نعرہ مار لو تھاگے ہو نعرہ مار دے توجہ ہے سرکار کاف کرم کرو دل نرم کرو کچھ بھرم رکھو سڑے آمنے دا ایک سریکی والا بولیا کیونکہ 2-4 بندے بولے دے نہیں پہ میں کہا چلو انہاں واسے شیر پڑھ دے ماں ہو سکتا ہے انہاں دی سستی چھٹ جائے تے حضور دی محبت وچ آ کے سبحان اللہ فرما لیں تے گل میں آخری کر رہے ہیں میری گل مکمل ہون والی ہے وہ آندا ہے کاف کرم کرو دل نرم کرو کچھ بھرم رکھو ساڈے آمنے دا ایک سونے ہو دوجا ناز کرو تیجا فخر کریں دے ہو لامنے دا
اساں سچ آکھوں تساں رس پاؤ اساں کو سبحان اللہ کو تسی روز جاؤ کاف کرم کرو دل نرم کرو تے آمنے دا ایک سونے ہو دوجا ناز کرو تیجا فخر کریں دے ہو لامنے دا اساں سچ آکھوں تساں رس پاؤ ساکو الٹا گیڑ منامنے دا دل چاسب جس یاری وچ یار نہ ملے کیا فائدہ یاری لامنے دا تے حضور دے غلامہ واسطے ایک سریکی والا اور بولیا او آندا ہے کہ جہاں سارا پیا کھاندا اے صدقہ محمد دا جڑا حضور دے ٹکڑے ہوتے پلدا ہے او بولے گا سبحان اللہ جہاں سارا پیا کھاندا اے صدقہ محمد دا محمد دے جو دشمن ہیں زمانے تے اور رول ویندن ازل تو گھنتے آج تائیں یاسر ایک حقیقت ہے حلالی لون نہیں بھول دے حرامی کھیر بھول ویندن اپنے حضور دے وفادار غلامہ نال گفتگو ہے تے جڑے حلالی غلام نے انہاں نال میں تقریر کر رہی ہیں تے ذرا وفادار بن کے آکو سبحان اللہ عزیزان من فرمایا زارا کتاباں مل کے قرآن دا مقابلہ نہیں کر سکدیاں لکھاں کوٹھیاں مل کے کعبے دا مقابلہ نہیں ہو سکدا سارے انسان مل کے زلف محمد دا مقابلہ نہیں ہو سکدا میں سرکار دی عظمتاں بیان کراں اے تے جبریل بھی فرما گئے اللہ دے مشرق پھریاں مغرب پھریاں تو سرات لے کے عرش اولاتی کر میں کائنات دے ذرا ذرا نو ویکھیا ہے میں آدم نبی نو ویکھیا ہے موسیٰ نبی نو ویکھیا ہے جبریل آندا لوکو مینوں کعبے دے رب دی قسم ہے خانداناں وچوں بنو ہاشم جیسا خاندان کوئی نہیں انساناں وچوں محمد مصطفیٰ جیسا انسان کوئی نہیں لکھاں بار میں لکھا ختم ہونیاں نہیں بھئی لکھاں بار میں لکھا ختم ہونیاں نہیں یارو صفتہ پاک محمد شان دیاں بھئی لکھاں بار میں لکھا ختم ہونیاں نہیں یارو صفتہ پاک محمد شان دیاں ودوہا چراتے واللیل زلفاں نالے دسنو صورتہ پاک قرآن دیاں او دی شان میں کی بیان کرا کہ جدی شان وچ قرآن نات ہے خدا سناخا ہے او جدا چیرہ والشمس ودوہا واللیل اذا سجائے جدیاں زلفاں واللیل اذا یکشانے جدا سینہ علم نشرہ لکا صدرہ کادا مشتاق ہے جدا دل نزلہ علا قلب کا دے تیت قرآن ہے جدا سفر سبحان اللذی اسرا بیابدی لیلا من المسجد الحرامی للمسجد الاقصی ہے جدا انتہائی سفر تنافتت اللہ فتان کعبہ قوسین ودنا ہے ادیاں شانہ کی بیان کریے کہ جدی حقیقت قد جاکم من اللہ نور و کتاب مبین ہے جدا مکمل وجود وما ارسلناک الا رحمت للعالمین ذرا ایمان دی طاقت نہ لاکھی یار سبحان اللہ عزیزان گرامی بالکل ٹائم قریب آ گیا تے میں بھی منزل دے قریب پہنچ گیا میرے آقا دا مقام کی پوچھنا ہے آقا دی شان کی پوچھنا ہے لکھاں وار میں لکھا ختم ہونیاں نہیں یارو صفتہ پاک محمد دے شان دیاں وہ ودوہا چراتے واللیل زلفا نالے دسن صورتہ پاک قرآن دیاں وہ لوکے پتھر مرن آپ دعا دیمن اے مہربانیاں نے عربی مہربان دیاں مورتیاں والو پڑھ لو کلمہ تے رکھو تانگا مدینے نو جان دیاں یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے ایسے سال مدینے پاک دی حاضری نصیب ہو جائے عزیزان من مسلمانوں سننا ذرا توجہ دنال اے بی بی شیمہ پاک آندھیے سہلیو ایک نگاہ میرے ویر اتری پا دیو سہلی آندھیے نشیمہ تیرے ویر محمد دا مقابلہ کوئی نہیں تے بی بی آندھیے فخر دی وجہ دنال سہلیاں بچ میرا سر بلند ہو جاندہ تے میں اپنے 2 سال دے ویر نو اپنے سینے نال لگا کے اللہ دی بارگاہ وے دعا کر دی میرے رب العالمین جس طرح میرا ویر اج بچیاں دا سردار ہے یا اللہ زندگی دے اندر او دن مینوں ضرور وکھائیں جدوں میرا ویر جواناں دا سردار بن جائے
اے بی بی حضور دی بارگاہ وچ پہنچی تعارف کرا رہی ہے تے حضور نو کچھ باتاں یاد کرا رہی ہے آقا میں تہاڈی بہن جڑی بچپن وچ تانوں لوریاں دیندی رہیاں اپنے ہتھاں دے نال کھلاندی رہیاں اپنے ہتھاں دے نال پلاندی رہیاں میرے آقا کھڑے ہو گئے فرمایا میری بہن کیویں آئی ہے عرض کیتی آقا میرے ماں باپ قربان ہو جان تسی اعلان نبوت کیتا میری شادی ہو گئی میں سسرال چلی گئی آقا تہاڈی بارگاہ وچ گزارش لے کے آئیاں میرے آقا فرماندے میری بہن جلدی بول عرض کیتی آقا تہاڈے غلام جڑے کافراں نوں قید کر کے لے آئے انہاں کافراں دے اندر انہاں قیدیاں دے اندر میرا گھر والا گرفتار ہے میرا شوہر گرفتار ہے آقا مہربانی کیتی جائے رہائی دیتی جائے مدینے والے نے فرمایا میرے غلاموں یہ پہلی دفعہ میری بہن میرے دروازے تے چل کے آئی ہے اگر میں خالی موڑ دیتا قیامت تک میرے منن والے اپنی بہناں نوں خالی موڑ دے رہن گے اج سنت قائم کرنا چاہنا چھوڑ دے دے گھر والے نوں آزاد کر دے دے شوہر نوں صحابہ نے عرض کیتی آقا بڑا ظالم ہے جنگ وچ بڑے جلیل القدر صحابہ نوں نے قتل کیتا ہے جنگ وچ بڑے جلیل القدر صحابہ نوں نے شہید کیتا ہے امام الانبیاء نے فرمایا جاننا بڑا ظالم ہے اے دے ظلم دی بھی حد کوئی نہیں مدینے والے محمد دی رحمت دی بھی حد کوئی نہیں گال تے تو تکر بھی بڑی مزیدار ہے اگے سنے گا لطف آئے گا مزہ آئے گا جدو آزادی مل گئی تے مسجد نبوی دے دروازے تے آیا اپنی بیوی نو پوچھن لگا یہ مسلمانہ دے نبی نال تیری کی جان پہچان ہے مسلمانہ دے نبی نال تیرا کی رشتہ ہے تے بی بی نے فرمایا میں مسلمانہ دے نبی نو جان دی ہاں بھئی میں مسلمانہ دے نبی نو جان دی ہاں بڑا رحم تے کرم فرمان والا اور میں مسلمانہ دے نبی نو جان دی ہاں بڑا رحم تے کرم فرمان والا آپ بہندہ خجور دی صف اتے وہ دشمنہ ہیٹ ہے چادرہ بچھون والا کہن لگیے میرے دودھا پر آئے اے میرا رضائی پر آئے بچپن دے اندر اس نے میری اممہ دا دودھ پیتا اس رشتے تے اس تعلق دی بنا ہوتے میں تیری سفارش کی ہے کہن لگا رشتے دے اندر میں محمد دا بہنوئی لگنا اگر تو بہن دا رشتہ زہر کر کے میں نو آزادی دلوا سکنی تو میں اپنا رشتہ زہر کر کے اپنے ساتھیاں نو آزاد کیوں نہیں کروا سکدا اگر میں کلا چلا گیا پنڈ والیاں نو کی منہ وکھاواں گا یہ لجپالی کوئی نہیں واپس میرے آقا دی بارگاہ وچ آیا میرے آقا کھڑے ہو گئے صحابہ نے عرض کیتی آقا اتنا احترام کیوں کر دیو فرمایا جنہاں نو بہناں دتیاں جاندیاں انہاں دی عزت بھی کیتی جاندی ہے انہاں دا احترام بھی کیتا جاندا ہے امام الانبیاء نے فرمایا کیویں آیا کہن لگا آقا چھوڑو تے ساریاں نو چھوڑو قید کرنا تے مینوں بھی قید کر لو میرے آقا نے فرمایا میرے صحابہ اے میرے دروازے تے چل کے آ گیا اس نو میں خالی نہیں بھیج سکدا حکم دینا آرڈر دینا سارے کافراں نوں رہا کر دیو مسلمانوں جدوں آرڈر میرے آقا دا ملیا تے صحابہ نے کافراں نوں آزاد کر دیتا اے کافر چلدے چلدے مسجد نبوی دے چوک وچ آئے انہاں کافراں نے میٹنگ کرنا شروع کر دیتی کہ یار جدا دین اتنا مہربان ہے جدے دین دے اندر بہن دی اتنی عزت ہے بہن ہوئی دی اتنی عزت ہے او دا کلمہ نہ پڑھ لئیے جڑا دنیا دی قید تو آزادی دے سکدا ہے جدے غلام بن گئے قیامت والے دن جہنم دی قید تو بھی آزادیاں عطا فرمائے گا میرے آقا اس دنیا دے اندر نور ہدایت بن کے میرے آقا نے سیاہ دلوں روشن تے منور فرمایا قبلہ ساڑھے علامہ ساکی صاحب فرما رہے سن کہ 1000 دے قریب یا 1100 مسلمان تے کافر مسلمان شہید ہوئے کافر قتل ہوئے واصل جہنم ہوئے حضور دی زہری زندگی پاک وچ حضور دے زمانہ پاک وچ اتنی جنگاں ہوئیاں حضور نے انقلاب برپا فرما دیتا لکھاں تے کروڑا انسانہ دا قتل ہو جاندہ ہے تبدیلی نہیں آندی یہ تبدیلی مدینے والے مصطفیٰ نے کر کے وکھائی حضور نور ہدایت بن کے آئے فرمایا جڑا دنیا دی قید تو آزادی دے سکتا ہے وہ جہنم دی قید تو بھی آزادی عطا فرما سکتا ہے فرمایا بہن دروازے ہوتے آ جائے تو انہوں کچھ نہ کچھ عطا فرمائی
ਤੇ ਜਦੋਂ ਤੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਮੌਕਾ ਮਿਲ ਜਾਏ ਭੈਣ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਜਾਣ ਦਾ, ਇਹ ਨਾ ਕਿ ਉਹ ਵੱਡੇ ਕਰ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਅਮੀਰ ਕਰ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚੋਂ ਲੈ ਕੇ ਜਾਏ, ਭੈਣ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਾ ਦੇਵੇਂ ਤੇ ਭੈਣ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏਗੀ। ਦੁਆ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਅਜੇ ਜ਼ੁਬਾਨ ਉੱਤੇ ਹੋਣਗੇ, ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏਗਾ, ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏਗਾ। اللہ تعالیٰ سرکار دی سچی اور پکی محبت عطا فرمائے۔ ساتھیہ نے جس عقیدت اور محبت دے نال اس پاکیزہ محفل دا اہتمام اور انتظام فرمایا، اللہ قبول فرما کے اجر عظیم عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سلام دے دو شیر اس تو بعد دعا ہوئے گی۔ مصطفیٰ جان رحمت پہلا سلام شمع بزم ہدایت، ایک میرا ہی رحمت پیدا نہیں، ایک میرا ہی رحمت پیدا نہیں، شاہ کی ساری امت پہلا سلام مصطفیٰ جان رحمت پہلا کھوں سلام شمع بزم ہدایت، امتی امتی لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری قسمت پہلا کھوں سلام مصطفیٰ جان رحمت پہلا کھوں سلام شمع بزم ہدایت۔ السلام اے سب رسولوں کے رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ دعا ہوئے گی، اس تو بعد لنگر شریف باہر صفحہ بنا لینا، قاری اسحاق صاحب دعا۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے، یا الہی در جناب ان دعا منظور کن، بخش ایمان تندرستی کل سختی دور کن، یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الكرم، رب ارحمهما كما ربياني صغيرا، وصلى الله تعالى على حبيب خير خلقه محمد وآله وأصحابه أجمعين۔